میں آج بیان کرنا چاہنا کہ قرآن سن کے رونے والے بڑی بڑی ہستیاں اس کائنات کے اندر موجود نے. احادیث کا مطالعہ کیا جائے، قرآن پاک کو سنبھالیا جائے، پڑھیا جائے، برت گردانی کی جائے، بڑے بڑے عظیم واقعات موجود نے. آئیے، رونا فطرت انسانی کے اندر موجود ہے، اور میں کوئی نہیں روندے، اللہ کے نبیوں نے بھی آنسو بہائے نے. امام کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا پیارا بیٹا ابراہیم، میرے نبی نے اگر میرے وال دیکھا جی سیال کوٹیو این کر کے میرے نبی نے اپنے ہاتھاں تے اٹھایا ہویا، اور دعا کرو اللہ جنہاں نو اولاد دیتی ہے ماں باپ دا فرما بردار بنا دے. اللہ جنہاں کو اولاد نہیں نیک صالح نرینہ اولاد عطا فرما دے. میرے نبی نے حج کر کے اپنے ابراہیم نو چکیا ہویا، تے میرے نبی نے پیارے ابراہیم دی سانس والی ڈوری ٹوٹ رہی ہے. میرے نبی حج کر کے اپنے لخت جگر نو دیکھ رہے نے، اور دیکھتے آئی ایدی روح پرواز کر گئی. میرے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی آنکھاں جو آنسو جاری ہوئے. صحابہ کرام فرمان لگے آقا تسی بھی رو رہے ہو، تو اڈیاں آنکھاں جو بھی آنسو، تسی تے روندے ہو چپ کران والے. میرے آقا فرماندے نے میرے صحابہ میرے سینے اندر بھی دل دھڑکدا ہے. اج میرا ابراہیم نو جدائیاں دے کے جا رہے ہیں، بفراقک یا ابراہیم انا لمحزونون، مینوں اج غم دے کے جا رہے ہیں، تے میری آنکھاں جو آنسو آ گئے نے. فرمایا انا للہ و انا الیہ راجعون. میں وہی جملے کہاں گا جدے نال میرا اللہ میرے تے راضی ہو جائے، رب دی ناراضگی والا جملہ نہیں ہوئے گا. حضرات نبیوں دیا اکھاں ڈل پئیاں نے. توجہ کیجئے، مالک کے کائنات کا قرآن ہے. سنیے ذرا قرآن دی چڑھی لائیے. تیرے جناب آپ بنجر زمین تے جدوں قرآن دی بوٹا باندھی ہوئے گی، ایدے جو پھر توحید دی انگوری اگے گی، پھر سنت دی انگوری اگے گی. سنیے مالک کے کائنات کا قرآن ہے. اللہ پاک فرما رہے ہیں میرے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم درود پاک محبت نال پڑھیا کرو، پیار نال پڑھیا کرو، شوق نال پڑھیا کرو. نبی پاک دی ذات پاک تے درود پاک پڑھیا کرو. کل قیامت دا دن ہوگا میرا سونا نبی کل قیامت والے دن اپنے پڑوس بندے نو رکھے گا. اللہ کو نبی پاک دا پڑوس عطا کریں گے جڑا نبی پاک دی ذات پاک تے درود پاک پڑھدا ہے. دوسری حدیث پاک اندر میرا نبی کل قیامت والے دن اودی سفارش کرے گا. اس واسطے درود پاک پڑھیا کرو، اونچی آواز دے نال پڑھیا کرو. میرے محبوب دے قرآن آیا فرمایا وَإِذَا سَمِعُوا مَا أُنزِلَ إِلَى الرَّسُولِ تَرَىٰ أَعْيُنَهُمْ تَفِيضُ مِنَ الدَّمْعِ مِمَّا عَرَفُوا مِنَ الْحَقِّ يَقُولُونَ رَبَّنَا أَتْمِمْ لَنَا فَاغْفِرْ لَنَا ذُنُوبَنَا. میرے رب نے قرآن نازل فرمایا، ایک دو آیت کریمہ نازل ہوئی. آمنہ دلال حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے قرآن نازل ہویا. میرے محبوب پیغمبر اپنے جان سارا دے اندر تشریف فرماؤ. میرے نبی کتنے بیٹھے نے، میرے نبی دے صحابہ دے نال واقعہ کتنے پیش آیا ہے. تے میرے آقا کو جبریل آ جاتا ہے آسمان تو قرآن لے کے. حضرات صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین رونا بھی تے کئی قسم دا. کوئی جناب دکھ دی وجہ تو رونا ہے، کوئی جناب تقوی دی وجہ تو رونا ہے، کوئی خوشی دے آنسو بہاندا ہے، کئی جھوٹے آنسو بہاندے نے. جاہلیت دے دور دی اندر بیبیاں سوگوار ماحول بنان واسطے پیسے لے کے روندیاں سی. اوے سونیا تینوں دکھ آ جائے کلا بہ کے رونا ہے، تیری اولاد نو فرمان نکل آئے تو رونا ہے. کدی اے وجہ ماحول بھی بنایا کر، قرآن پڑھتا ہوئے تیری اکھاں دے وچوں آنسو جاری ہون. اللہ اکبر کبیرہ. توجہ کری توجہ. میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام دے صحابہ میرے آقا آخرت دی فکر کر کے میرے نبی دی آنکھاں وچوں آنسو جاری ہو جاتے. حضرت آقا رون لگ پے. ایک دفعہ واقعی میرے نبی رون لگ
پہ تے روئے نہ جدوں صحابہ پوچھتے نے اللہ دے نبی تسی کیوں رو رہے جے تے میرے آقا فرماندے نے آسمان چل چل کر رہا وے آسمان جو آوازاں آ رہی نے جو میں سن لیا تسی سن لاؤ تے تہاڈی کیفیت عجیب ہو جائے مینوں آخرت دی فکر پہ گئی ہے اس واسطے میں رو رہا ہوں میرے پیغمبر تے ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ ان کر کے تشریف فرما دے تے میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نے بیان فرمایا ایسا ایک بندہ ہے اللہ پاک نے انہیں اختیار دے دیتا ہے رب دی ملاقات کر لے یا پھر دنیا تے رہ جائے انہیں اللہ دی ملاقات میں پسند کر لیا ہے اللہ اکبر کبیرہ تے میرے ابو بکر دی آنکھاں وچوں آنسو آ گئے او سیال کوٹ دے واسیو توجہ کری ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دی آنکھاں وچوں آنسو آ گئے یار کہنے لگے ابو بکر کیوں رو رہا ہے فرمایا وقت آ گیا ہے محبوب پیغمبر سانو جدائیاں دے جان گے اللہ اکبر کبیرہ آخرت دی فکر تے میرے محبوب پیغمبر روئی جا رہے ہیں ابو بکر دی کیفیت کی ہے ایسے کر کے درخت توجہ کری توجہ تیرا دل دنیا نہ لگ گیا تیرا دل مال نہ لگ گیا تیرا دل اولاد نہ لگ گیا تو آخرت تو غافل ہو گیا حضرت ابو بکر صدیق نے ایک درخت تے پرندے نو بیٹھا ویکھیا پرندہ درخت تو پھل کھائی جا رہی ہے حضرت ابو بکر فرماندے نے اللہ سونا کبھی ابو بکر نے سے درخت دا پھل بنا دیندا اے پرندہ کھا جاندا کھا کے اڑ جاندا اڑ کے تیرے پیٹ اندر پھل چلا جاندا تے ختم ہو جاندا حضرت عمر فاروق رضی اللہ تعالی تن کا اٹھایا زمین کو تے تن کا اٹھا کے رونا شروع کر دیتا فرماندے نے اللہ سونیا کاش عمر ایک دن کا ہی بن جاتا ماں دی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے اللہ کبھی تو مینوں درخت ہی بنا دیندا آخرت دی کاٹی بڑی اوکھی کاٹی ہے قبر دی کاٹی بڑی اوکھی کاٹی ہے اللہ مینوں درخت بنا دیندا کٹ دیتا جاندا جلا دیتا جاندا میری تیری ماں عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرما رہی نے ختم کر دیتا جاندا جلا دیتا جاندا میرے کوئی حساب نہ لیا جاندا ماں دی آنکھاں تو خدا دی قسم آنسو جاری ہو گیا حضرات توجہ کیجئے کئی قسم دا رونا یوسف نبی دے بھرا آئے نے تے روندے لگے آئے نے قرآن دا بچا اباہم عشاء یبکون سبحان اللہ روندے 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 آئے نا ہر رونا والا بندہ سچا نہیں ہو رونا کئی قسم دا لیکن جڑا رونا میں اج دسنا چاہنا او رونا اے وے تو قرآن پڑھتا ہوئے تے تیری آنکھاں وچوں آنسو جاری ہون آ مثال دے کے بات سمجھانا چاہنا آ ویکھ لے دربار لگیا ہی نجاشی دا تے میرے پیغمبر دے جانثار ہجرت کر کے حبشہ ٹر جاندے نے مکے دے کافر پیچھے چلے گئے انہاں نے پیچھا کیتا انہاں دے جناب مگر جا کے جی انہاں نوں ٹھکٹ دیا جائے انہاں بندیاں نوں واپس کیتا جائے اے ساڈے کول واپس آن سانوں واپس دتے جان نجاشی نے اپنے دربار دے اندر بلا لیا سیال کوٹیا تینوں پیدا کرن والے پروردگار دی عزت دا واسطہ ہی ذرا توجہ کرینا آقا نے میرے ول کرینا اپنے کناں نوں میری زبان دی نوک نال جوڑی تے میں جملے تیرے دل اندر اتارا حضرت آقا علیہ الصلوۃ والسلام نے جانثاراں نوں لیا گیا نجاشی دے دربار دی اندر آ گئے مسکین دے میرے پیغمبر دے صحابہ میرے پیغمبر دے غریب دے صحابہ رضی اللہ تعالی عنہم جدوں لیا گیا میرے پیغمبر دے صحابہ نجاشی دے دربار اندر ایک پاسے نجاشی دے وزیر دے مشیر ایک پاسے میرے پیغمبر دے صحابہ ادھر مکے دے کافر بھی کھڑے نے تے جناب منظر کچھ اور بن گیا ہے اے نجاشی آندا ہے یار گل سنو تسی جس نبی نو منیا ہے او دا کوئی تعارف بھی ہے کہ نہیں ہم نے جی کیوں نہیں قرآن آندا محمد الرسول اللہ
جس نبی نو اسی منیا او دا نام ہے محمد صلی اللہ علیہ وسلم. اچھا تعارف کروایا. صحابہ فرماندے نے بھی ایک بندہ گل کرے گا او دا انتخاب کر لیا جائے. او کون گل کرے گا؟ جی جعفر طیار رضی اللہ تعالی عنہ اے گفتگو کریں گے. ٹھیک ہے جی حضرت جعفر طیار کا انتخاب ہو گیا جی گفتگو تسی کرو گے نجاشی کے دربار دے اندر. میرے پیغمبر دا یار حضرت جعفر طیار قرآن دا قاری جعفر طیار رضی اللہ تعالی عنہ نجاشی دا دربار ہے. خدا دی قسم جدو دل اندر ایمان ہوئے پھر رب تو علاوہ کسی دا ڈر رہندا نہیں رہندا. پھر ایکو رب دا ڈر ہوندا ہے کہ اللہ تیرے نال لا لئیے ہن جو ہوئے گا کی ہو جائے گا زیادہ تو زیادہ. اے گردن تن تو جدا ہو جائے گی نا تے جے جدا ہو جائے گی تے شہید جے بچ گئے تے غازی. مومن دے تے سودے ہی بڑے عظیم نے. بڑا عظیم بڑی عظیم تجارت ہے. حضرت جعفر طیار رضی اللہ تعالی نبی پاک کا تعارف کروایا. اچھا یار گل سنو کوئی چٹھی چٹھی بھی ہوتے تے نازل ہوئی آسمان تو اندر جڑا نبی بندا ہے اللہ انہوں کتاب دیندا ہے. تو کوئی چٹھی بھی نازل ہوئی ہے جی ساڈے نبی دے جڑی چٹھی نازل ہوئی ہے اے ہو جی پہلے اتری کوئی نہیں. اللہ اکبر کبیرہ. اچھا پڑھ کے سنا سکتے ہو؟ کیوں نہیں پڑھ کے سناواں گے اللہ دی رحمت دے نال. سناؤ پھر. حضرت جعفر طیار رضی اللہ توجہ کرنا نجاشی دا دربار این کر کے سما بنیا ہویا. ہاں جی اپنے بھی بیگانے بھی یار بھی اغیار بھی سارے موجود نے. سوچیا کتوں پڑا تے دل اندر خیال آیا کیوں نہ ہوئے اے عیسائی نے تے ذرا عیسیٰ تے مریم سلام اللہ علیہ دا تذکرہ ہو جائے. تے جناب جعفر طیار پڑھتے نے بسم اللہ پڑھ کے شروع کیتا. ذرا میں قرآن پڑھنا تے محبت کری. بسم اللہ الرحمن الرحیم ولم أكن بدعائك رب شقيا. قرآن مجید دی تلاوت ہوندی جا رہی ہے تلاوت ہوندی جا رہی ہے. حضرت جعفر طیار رضی اللہ تعالیٰ پڑھدیا پڑھدیا پہنچے وَذْكُرْ فِي الْكِتَابِ مَرْيَمَ وَذْكُرْ فِي الْكِتَابِ مَرْيَمَ إِذِ انتَبَذَتْ مِنْ أَهْلِهَا مَكَانًا شَرْقِيًّا فَاتَّخَذَتْ مِنْ دُونِهِمْ حِجَابًا. شرم والی سیدہ مریم سلام اللہ علیہ پردہ کرن والی حیاء خاتون سیدہ مریم سلام اللہ علیہ فانتبذت به مکانا. حضرت جناب جعفر طیار پڑھدیا ایتھے پہنچے نا جدو جناب بی بی مریم دی پاک دامنی دیا واریاں آئیاں. بی بی نے کر کے اپنے بچے نے سینے نہ لایا ہویا مجمع لگیا ہویا لوگاں دا تے بی بی بچہ لے کے اٹھے گئی تے لوگی کہنے لگے یا اخت ہارون ما کان ابوک امرأ سوء وما کانت امک بغیا. ہارون دیے بہنے
تیرا باپ بھی بڑا چنگا، تیری ماں بھی بڑی چنگی، تیرا بھائی بھی بڑا چنگا، آج تو کی کر کے لے آئیے؟ آسمان دے رب نے فرمایا بولی نہ میری مریم بولی نہ۔ حضرت جعفر تیار پڑھتے جا رہا ہے، اینج کر کے نظر اٹھائی تے نجاشی دیاں اکھاں سامن باتو دے بدل دی طرح برس رہیاں نے، اکھاں وچوں آنسو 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 جاری نے، باقی درباری بھی رو رہے نے، وزیر مشیر اللہ اکبر کبیرہ۔ حضرت جعفر تیار نے جدے اے پڑھیا فاشارت الیہ قالوا کیف نکلم من کان فی المہد صبیا، تے آندے نے جناب بی بی فرماندیاں نے ایدے کولوں پوچھ لو، اس بچے کولوں پوچھ لو، او آندے نے ایڈا بڑا جرم کر کے آ گئی ہے، وہ تو ساڈے نال مذاق کرنی ہے۔ فرمایا اس بچے کولوں پوچھ لو، اشارہ کیتا، قرآن آندا فاشارت الیہ، اشارہ کیتا، آسمان تو آواز آئی میرے عیسیٰ ہن چپ نہ رہی، ہن میں تینوں بلانا آئی، بول دے اپنی ماں مریم صدیقہ دیاں گوائیاں دے دے۔ جناب عیسیٰ علیہ السلام خدا دی قسمیں شیر خار بچے بولیا نہیں یہ کر دے خر کے عادل، لیکن جدو رب بلائے او تو بول دے نے، اپنے آپ نہیں یہ بول دے۔ اینج کر کے بی بی مریم نے بچہ چکیا آیا تے بچہ پتہ کی آندا قال